اچھا، ماشاءاللہ ویکھو نا، ایہہ شہتوت، ایہہ لمبا ہوندا، جیہڑا چٹے شہتوت نالوں نا، ایہہ تھوڑا جیہا لمبا ہوندا۔ اچھا، ایہہ تہانوں تھوڑی جیہی ہور فارمیشن، مالٹا ویکھ لو، اجے وی مالٹا پیا۔ ایہہ تقریباً 450 دا کہہ رہے، دسنا آ کے۔ جیہڑا نا کالا مالٹا، کالے مالٹے the rate. بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، ایس ٹائم جیہڑا نا اسی آ گئے فروٹ منڈی، یعنی کہ مختلف چیزاں دا جیہڑا نا ریٹ the پتہ کراں گے کہ مختلف چیزاں the rate the پتہ کر کے تہانوں دساں گے۔ دوسری گل ہے کہ اج پہلی تاریخ ہے تے بدھ دا دن ہے تے انشاءاللہ ہن پہلے تاں آخری تاریخاں یا مہینے دیاں، ہن جیہڑا نا شروع ہویا، پتہ لگدا ہے بھئی کی حساب کتاب چلدا ہے۔ ظاہر ہے وچ کرماں فیر عید وی آ گئی، فیر اس حساب نال جیہڑا نا ذرا لوکاں نے پیسے لا لئے سی، لوک گھٹ آ رہے سی، لیکن ہن پتہ لگیا۔ حاجی صاحب، ایہہ کنے کنے دی ٹوکری؟ ایہہ جی 1600 روپیہ۔ 1600۔ وزن ایہدے چ ہوئے گا 16-17 کلو وزن۔ 17-18 کلو وزن ہے جی۔ 1600 دی ایس ٹائم ٹوکری، یعنی کہ اگر ایہہ تقریباً میرے خیال نال 130 روپے پیندا ہے۔ 130 روپے جیہڑا نا ایہہ پیندا ہے، اگر زیادہ وزن ہوئے گا نا تے ایسے ریٹ پئے گا۔ باقی ایسے طریقے ہوندا مختلف ریٹ، اک ریٹ نہیں ہوندا کہ اک ریٹ ہووے بھئی چھابی، وکھری وکھری چھابی the rate ہوندا ہے، ٹوکری the rate ہوندا ہے، اس حساب نال ہی سانوں دسنا پیندا ہے۔ کوئی 1500 دی ہے، کوئی 1600 دی ہے، کوئی 2000 دی ہے، ایسے طریقے مختلف جیہڑا نا سانوں دسنا پیندا ریٹ۔ کوئی اک، اچھا، ماشاءاللہ ویکھو نا، ایہہ شہتوت، ایہہ لمبا ہوندا، جیہڑا چٹے شہتوت نالوں نا، ایہہ تھوڑا جیہا لمبا ہوندا۔ اچھا، ایہہ ماڑا چیز ہے، ایہہ تھوڑی جیہی ماڑی چیز، جیہنوں اسی دو نمبر کہنے آں، اوہ اچھے والا چیز ہے، جیہڑا ایہہ والا اچھے والا چیز ہے۔ ٹھیک ہے۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، ایہہ شہتوت کنے دا ہے؟ 2000 دا شہتوت، ایندا وزن کنا؟ ایہدا وزن نکلے گا بھاجی 6 کلو۔ اچھا، 6 کلو وزن نکلے۔ ایہہ وی جیہڑا 8 کلو دسدے نیں اوہ؟ اوہ جھوٹ بولدے نیں۔ بالکل۔ اوہ لاندے نیں۔ اساں سودا حضور دا کدی زندگی دا نہیں لایا۔ اسی لیچی ویچنے آں اک نمبر، امرود ویچنا اک نمبر۔ ٹھیک ہو گیا۔ سٹرابیری ویچنا اک نمبر، گونگلو، شلجم، مولیاں اک نمبر ویچی دی ہے۔ دو نمبر سودا نہیں، سودا نہیں دینا۔ رزق جو کھانا تے حق حلال دا کھا لے۔ تے جیہڑا ایہہ دو نمبر ہے، ایہہ دو نمبر ہے۔ ایہدا کی ریٹ ہے؟ ایہدا جیہڑا، ایہدا 800-900 روپے دی۔ ٹھیک ہو گیا، 800-900 روپے۔ ریٹ ہے دو نمبر۔ اچھا، ٹھیک ہو گیا جی۔ جیہڑا تن نمبر ہے، اوہدا 1500، 1600 روپے۔ تہانوں تھوڑی جیہی ہور فارمیشن، مالٹا ویکھ لو، اجے وی مالٹا پیا ہے، لیکن ایہہ سٹور دا مالٹا ہے، ایہہ مالٹا سٹور دا ہے، ٹھیک ہے نا؟ جنا وی ہن نکلدا پیا نا، ایہہ سٹور وچوں نکلدا پیا۔ ایہہ اجے تقریباً 15-20 دن ہور چلے گا، بعد تے فیر جیہڑا نا کوئی ایہدا جا کے ہوئے گی صورتحال۔ باقی انشاءاللہ تہانوں جو جو منڈی چ ہے چیزاں، اور سر ٹھیک ٹھاک، جو منڈی چ ہے اوہ انشاءاللہ تہانوں دکھا رہے ہیں کہ ان the rate we انشاءاللہ کوئی۔ میں کہیا کنے دی؟ حاجی صاحب، حاجی صاحب، ایہہ کنے دا ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ ایہہ 60 دا وا جی۔ سٹور دا؟ ایہہ سٹور دا ہے، ایہہ سیڈ لیس ہے۔ اچھا، اچھا، اچھا۔ سیڈ لیس، ایہہ بیج توں بغیر امپورٹ کیتا ہویا، باہروں ایندا درخت ہے۔ ایہدے چ بیج نہیں ہے۔ سر، ایہہ کتھوں دا امپورٹ کیتا؟ ایہہ امریکہ توں ایندا درخت امپورٹ کیتے نیں۔ اچھا، اچھا، اچھا۔ تجربے دے طور تے۔ ٹھیک ہو گیا۔ بیج نہیں جے۔ اچھا، بیج نہیں نکلدا ایہدے وچ۔ سر، ایہہ کنے دا دے رہیا سر؟ ایہہ 1450 روپے۔ 1450 روپے۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں جی۔ 60 دانہ ہے، 1450 روپے دا جیہڑا نا، ایہہ ایس ٹائم منڈی وچ جیہڑا نا سیل ہو رہیا، ٹھیک ہے۔ اگے ظاہر ہے جس بندے نے لے جانا ہے، اوہنے فیر اپنی مرضی the rate لانا ہے، اوہنے کوئی۔ سر، اسلم ولاگ 3۔ سر کی ہے؟ میں کہیا سر کنے کنے دی ایہہ توڑی؟ 1000 دی۔ وزن کنا کو ہوئے گا؟ 14 کلو۔ 14 کلو وزن ہے۔ ایہنوں چٹا خربوزہ بولدے، ٹھیک ہے نا؟ ایہنوں چٹا خربوزہ بولدے نیں، لیکن 1000 دی 14 کلو وزن ہے۔ چلا گیا؟ اگے آ گیا دوسرا، ٹھیک ہے نا؟ ایہنوں پیلا بولدے نیں۔ ایہہ یعنی کہ جیہڑا نا، ایہنوں گھیا وی بولا جاندا ہے، لیکن ایہہ ہوندا بڑا زبردست مٹھا ہوندا ہے۔ دیکھو نا، ہن ایہدی زیادہ گاہک روٹین کرے گا، ٹھیک ہے نا؟ ایہدا وی ریٹ پچھیے بھئی ایہدا کی ریٹ ہے، کنے کنے دے لئے؟ ایہہ بہت مہنگا مال ہے۔ 450 دا کہہ رہے ہیں جی، ایہہ توڑی جیہڑا ہے 450۔ اپنی پبلسٹی صحیح کرو۔ کنے دا ہے؟ 550 دا۔ 550 دا، سوری بھائی، سوری کہہ رہے نیں 550 روپے۔ 550 دا باؤ جی۔ اینے دا نیڑے نہیں لگدا۔ بارش دی وجہ توں جیہڑا نا سٹرابیری وی بڑی گھٹ آ رہی اے۔ سر کی حال اے؟ میں کہیا سر کی ریٹ اج، وٹا کی پایا؟ 150 روپیہ کلو۔ سستی ہوئی، مہنگی ہوئی؟ سستی ہوئی، سٹرابیری تاں بڑی گھٹ اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ جیہڑی رات والی پئی اے نا، اوہ 150 روپے کلو، لیکن جیہڑی تازی آ رہی نا، اوہ 250 روپے کلو اے۔ یعنی کہ کیونکہ ایہدے وچ جیہڑی رات نوں ودھ جاندی نا، فیر اوہ ظاہر اے اوہناں نے فیر اوہ وی تاں ویچنی نا وادھا گھاٹا کر کے، اوہ وی وادھا گھاٹا کر کے ظاہر اے اوہناں نے ویچنی اے۔ ایہہ پچھیا نیں بئی رات والی کہ اج سٹرابیری تازی آئی اے۔ 150 روپے کلو۔ السلام علیکم۔ میں کہیا سر، ایہہ تازی؟ کئی کہہ رہے نا کہ رات والی جیہڑی اوہ سستی اے۔ تازی ہیگی، 150۔ چلو، ٹھیک ہو سکدا جی۔ دیکھو جی، بھائی ہوری کہہ رہے نیں تازی اے، جیہڑی اسی تازی لیاندی نا، اوہ وی 150 جیہڑا نا ویچدے پئے۔ ہو سکدا اے کہ اوہناں نے تازی لیاندی ہووے۔ باقی ایسے طریقے جیہڑی ایہہ چھانٹاں نا، چھانٹاں the rate ذرا تھوڑا جیہا ہولا اے۔ ایہہ ہن چھانٹ پئی اے نا، بزرگ کنے پیسے منگ رہے نیں؟ 500 منگ رہے۔ 6 کلو اے؟ ایہہ 9 کلو، 10 کلو۔ اینی ہو جائے گی؟ ہاں، ہو جائے گی۔ ہو جائے گی۔ بس، بس، نہیں، نہیں، بس یقین اے، بزرگ اے، ساڈے بزرگ اے۔ جی، بڑی اچھی گل اے۔ اگر جے ایہہ 9 کلو وی ہو جاوے تے 550 دی، ایہہ تقریباً 60 روپے پے جاندی، 60 روپے پے جاندی۔ 100 تاں ہس کے ویچدے پئے نا، 100 توں تاں تھلے والی گل ای کوئی نہیں نا۔ 500 دے داں گے جی، ایہہ تاں کدے نہیں اے۔ ایہہ تاں فیر اوہ گل ہوئی نا، جاندے چور دی پگ ای سہی۔ ہاں، صحیح گل۔ ایہہ وی جیہڑا نا دوسرا سماج، ایہہ وی جیہڑا نا کالا مالٹا، کالے مالٹے the rate. میں کہیا سرکار کنے دا کالا؟ کالا مالٹا سر 60 دا ہیگا۔ کنے دا؟ ایہہ سر مناسب ریٹ اے، ایس ٹائم 1000 روپیہ، 800 دا وکدا پیا۔ 60 دانا 1000 روپے دا جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا اوہ وکدا پیا اے، ٹھیک اے نا؟ آہو، یعنی کہ چار درجن جیہڑی اے نا اوہ اینے دی وکدی پئی اے۔ ایسے تے لبھے گی انشاءاللہ، میں دسنا آ کے۔ حاجی صاحب، کنے دانے نیں کریٹ دے؟ ایہہ 30 دانے بھائی نا۔ کنے دا سر؟ ایہہ بھائی مفت ای ہیگے نیں، لے نہیں رہے، 1020 روپے دا۔ عوام رج چکی نا، ایتکی مالٹا زیادہ آیا نا، کھادا عوام نے رج کے۔ ملکی حالات، پٹرول مہنگا، ملکی حالات ٹھیک اے، دعا کرو۔ اللہ خیر کرے گا انشاءاللہ، اللہ دی ذات خیر کرے، اللہ دی ذات خیر کرے جی۔ ایہہ وی مسئلہ تاں وچے ای ہوندے نیں، ایہدے وچ کوئی شک نہیں۔ باقی انشاءاللہ کوشش کری دی کہ ہر سودے دا جیہڑا نا ریٹ پچھیے کہ ہر سودے تک۔ میں کہیا بٹ صاحب، اوتھے تاں ای جانا جدوں چیری آئی تاں۔ ہیں؟ کہ چیری نال زیادہ پیار اے؟ نہیں، چیری نال زیادہ پیار نہیں، چیری لوک زیادہ استعمال ایس کر کے کردے نیں، اوہدے وچ بلڈ دی جنہاں نوں کمی ہوندی نا، مریض وغیرہ نوں۔ اوہدے واسطے وی تے کہندے نیں، ایہدے دوسرے واسطے، اوہ یرقان یرقون واسطے۔ یرقان یرقون واسطے اور اوہ خون پیدا کردی اے۔ ہاں۔ تے جنہاں دے گردے وغیرہ واش ہوندے نا، چیری اوہناں واسطے بڑی بہترین پھل اے۔ اور چیری یوز کریا کرو، میں تہانوں گارنٹی نال کہنا واں۔ اچھا، میں کہیا نواں مال کتھوں آ رہیا؟ نواں مال لیہ توں آ رہیا، جیہڑا رکیا مال سی نا، ایتکی وپاری بڑے زیادہ ڈب گئے نیں اور آڑھتی وی نال ڈب گئے نیں۔ سر، میری گل تاں سنو، ایڈی لمی فصل اے، کتھے 8-9 مہینے ہو گئے نیں چلی نوں، اجے آ رہی۔ ایہہ ہن 12 مہینے چلے گی، اگوں فیر ایہہ دانا بن گیا۔ چھوٹے دانے لگ گئے، ہاں۔ بور یعنی کہ لگیا ہن، دانا شروع ہو گیا۔ اگوں فیر 2 مہینے بعد سبزی کھا۔ 1 مہینے دا فرق پوے گا تے اتوں نویں آ جائے۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ سناؤ the rate. لالا، کنے دی ٹوکری؟ کنے دی اے ٹوکری؟ 1800 دی۔ وزن ایہدے چ 18 کلو ہوئے گا، 20 کلو وزن۔ اگر ایہہ جے 20 کلو اے نا، تے تقریباً فیر 90 کو روپے پیندا اے۔ بھائی ہوری تاں کہندے نیں 20 کلو، لیکن ایہہ تھوڑی ٹوکری ہے وی وڈی، ایہہ گل حقیقت اے۔ کیونکہ سائیڈاں تے اخبار، ہاں؟ ہاں، ٹوکری وڈی اے۔ ہاں، میں اوہ کہہ رہیا سر، ٹوکری بڑی وڈی لائی ہوئی اے، کیونکہ سائیڈاں تے اخبار ہوئے، انج لگدی بالکل جیویں چھوٹی۔ لیکن جیہڑا ریٹ اوہ دس رہے، تقریباً 90 کو روپے کلو پیندا اے۔ ہاں، 90، 100۔ ہاں، 90، 100 تے جیہڑا بڑا ستھرا امرود اے، اوہ 150۔ اچھا، جیہڑا بڑا ستھرا جیہڑا نا ہیگا نا، اوہ 150 یعنی کہ ایس ٹائم وکدا پیا۔ باقی جیہڑا نارمل ریٹاں تے ہے، اوہ 100، 80، 90، یعنی کہ اوہ مختلف ریٹ ہی ہے، کوئی اوہ ایہہ نہیں ہے بھئی جیہڑا نا کوئی اینا زیادہ بڑا جیہڑا ٹوری ہوئے گا نا، اوہ ہوئے گا۔ بابا جی، السلام علیکم۔ بابا جی، کنے دی دھڑی لائی ہے؟ دھڑی سستی ہے۔ 500 دی۔ ماشاءاللہ، فیر تے 100 روپے پے گیا نا۔ 500 ہوئے تے 100 روپے پے گیا، 400 ہوئے تے 80 پے گیا، اینا ہی پے گیا۔ تے دوانا کنے کنے دا؟ اوہ ایہہ بڑا اس طرح ہے۔ باقی جی ساڈی ایہو ہی ہوندی ہے کہ مال the rate پچھیا جاوے، ٹھیک ہے نا؟ تسی ویکھدے نا، مال جنا سوہنا مال ہوئے گا، جنی ایہدی اوہ حفاظت کرن گے، اونا ہی اوہ اچھا مال وکدا ہے۔ یعنی کہ جیہڑی فیر 1000 دی ٹوکری ہے، اوہ 2000 تے جاندی، اینا فرق ہوندا ہے۔ اک سجاوٹ وی بڑا جیہڑا نا اپنا زبردست کم کردی۔ جنی سجاوٹ ہوندی، اونا پیسے وی ہوندے نیں، مال وی اوہدے وچ اوہ اچھا بھردے نیں۔ اگر کپڑے سستے لینے، اوہ وی تہانوں دکھانے کہ 250، 250 دا جوڑا، 200، 200 دا جوڑا تہانوں ملے گا، ٹھیک ہے نا؟ ذرا ایہہ جوڑا اتے چک دے۔ اگر کسے دوست نوں چاہیدے ہون نا کپڑے، یعنی کہ 250 دا جوڑا، اینا سستا، تسی ایہہ ویکھ لو، 250 دا جوڑا، بہترین جیہڑا ہے نا جوڑا، اوہ تہانوں ملے گا۔ ایہدا ایہہ کی ریٹ ہے جی؟ نہیں، اوہنے نہیں اگے آونا۔ لیکن ایہہ جیہڑا نا، ایتھے کپڑے وی سستے ملدے نیں۔ مت کہو بھئی کپڑے نہیں ملدے، کپڑے وی سستے ملدے نیں۔ 250 دا جوڑا اپنی مرضی نال چک لوو۔ اگر 10-20 دا کوئی ہووے تو انشاءاللہ۔ لالا، روزانہ دی بنیاد تے ویچدے ہو؟ روزانہ گیٹ نمبر 3 تے لاہندیاں سار جیہڑا نا، اگر کسے نوں کپڑے وی چاہیدے ہووے نا، اوہ وی آ کے لے سکدا، ایہہ وی گل یاد رکھے، کیونکہ اسی تہانوں ایہہ دس دتا کہ ایتھے ایہہ چیز ملدی ہے۔ ایہہ 150 روپے۔ 150 روپے درجن، ٹھیک ہے نا۔ دوانا لالا، دوانا کنے کنے دا ہے؟ دوانا کنے؟ 200 روپے۔ کیونکہ اجے دوانا تہانوں پتہ نہیں۔ چینل دا ناں؟ اسلم ولاگ 3۔ کی ریٹ منگنا میں تاں بس گل ایہہ نہیں۔ نہیں، کلو کنے دے وچ کلو؟ 100 روپے کلو دے۔ اچھا، 100 روپے کلو جیہڑا۔ کلو 100 روپے ہے، ٹھیک ہے۔ گنیری دا جیہڑا نا ریٹ، لالا، کی ریٹ ہے گنیری دا؟ گنیری 300 روپے دی دھڑی۔ 300 روپے دی دھڑی۔ ایہہ کل نہیں تے پرسوں 400 سی، اج ایہہ کی تھوڑا ہے؟ اصل ایہہ موسم دا ہے۔ اور سر ٹھیک ہو؟ سر، اج کی ریٹ شیٹ جا رہا ہے؟ ریٹ بھائی جی جا رہیا جی 160 توں لے کے تے 250۔ اچھا، یعنی کہ 160 توں لے کے 250 تک جیہڑا نا ریٹ جیہڑا نا اوہ جا رہیا ہے۔ لیکن جیہڑا چنگا مال ہوندا نا، چنگے مال the rate چنگا ہوندا ہے، ایہہ گل یاد رکھے۔ ماڑا مال تاں چلو اینے تک مل جاندا ہے۔ رات والی کہ تازی، صحیح گل کرنا۔ رات والی ہے۔ ایہہ برانڈ ہے، رات والی۔ اچھا، ایہدا کی ریٹ ہے؟ صرف 150 ہے، 130 روپے دے رہے ہیں۔ یعنی کہ 20 روپے ہور ڈسکاؤنٹ کرو گے؟ چار نال۔ اچھا، مینوں ایہہ نہیں سمجھ آندی، بندے رات والی ویچدے پئے نیں، ایہہ رات کڈھ کیویں گئی ہے؟ دھپ ہے نا، یعنی کہ ایہہ چیز دنے دھپ ہوندی ہے، دھپ پئی ہے، رات وچ ٹھنڈ پے رہی ہے۔ نہیں، اینی ٹھنڈ تاں نہیں، نہیں، اوستھا ہے نا، اوہ تاں گل ہے۔